میدان دے اندر آئیے نا آقا فرماندے نے ٹھہر جاؤ اگے نہ آمی اگے نہ آمی میرے ابیرا منع کر دیتا گیا وے میرے ابیرا انام دا نام صفائی آوے آقا علیہ السلام دے صحابہ نے منع کیتا وے آقا علیہ السلام دی پوپو فرماندیاں نے آندیاں نے سونیا جتھے تو قید دیتا وے اسام تے روک جانا میں تیرا حکم ہوئے تیرا ساڑا رشتہ بھی ہے لیکن اسام تیرا کلمہ پڑھ کے تینوں آخری نبی بھی منیا میں جی میں تو کمیں گا اسیرہ دیاں سونیا اگر اجازت ہوئے آج میں آخری ویلے اپنے بیر دی زیارت کر لما اپنے بیر نو آخری ویلے بیخ لما آج دا گیا اور جدو قبر اندر جائے گا ساری زندگی قیامت تک دوبارہ بیکھنا نصیب نہیں ہونا اور مکیاں نو بیکھیا وے بار دے ملکان دے اندروں اپنے باپ دی آخری زیارت واسطے آجام دینے آؤ چلیے جا کے اپنے باپ دا چہرہ آخری ویلے بیکھ لئیے اپنی مرن والی مانو بیکھ لئیے امیر حمدہ دی شہادت انام دی بہن کہیں دیئے سونے آخری ویلے آج بیر دی زیارت کر لیم دیو نا آج آخری ویلے میں بین نہیں کرانگی منو پتا وے اسلام اندر رونا جائز بین کرنا جائز کوئی نہیں رونا پٹنا تے کرنا بین ویلا منع ہے جے قرآن و حدیث اندر میرے آقا نے اجازت دیتی ہے نا تے بہن اپنے بھائی دے قریب آئیے نا اور نوجوانوں اور بیر کامیاب ہو جامن تے بہنہ انعام لے کے امدیاں نے اور بہنہ جڑیاں نے توفے لے کے امدیاں نے امیر حمدہ امیر ابیرہ شہید ہوئے نے آج بہن آئیے اور بیکھیا ہاتھ علیدہ پینے اکھا امیر حمدہ دیاں کٹ دیتیاں گئیاں امیر ابیرہ ہونٹ کٹ دیتے گئے نے کلیجہ کٹ دیتا گیا اتنا ظلم ہویا حضرت امیر حمدہ رضی اللہ تعالی عنہ دی بہن فرمان دیا نے انا للہ و انا الیہ راجعون اور لوگوں مکہ فتح ہویا رب دا قرآن کہہ رہے آئے فرمایا انا فتحنا لکا فتحا مبینا اور دوسرا مقام فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا امیر ابیرہ مکہ فتح ہویا اور سارے کافر کھڑے نے اور جدو مکہ فتح ہویا وینا تے سارے میرے نبی دے دشمن آرے نے امیر ابیرہ ایک آن والا آیا آکے آمدہ سونے منو معاف کر دیا جے معاف کر دیا جے آقا فرمان دینے کون تو فرمایا آقا نے سوال کیتا وے آمدہ سونے میں تو اڈے چاچے امیر حمدہ دا قاتل آیا میں شہید کرنا والا میں شہید کروان والا آقا فرمان دینے اکھاں برس گئیاں اور لوگوں جنام دے نال زندگی دے ایام گزرے ہومن اور جنام دے نال وقت گزریا ہوئے اور جدو ویر جدا ہو جام دینے اور نام دیاں وفاما تے یاد آیا کر دیاں نے اور نام دا پیار تے یاد آیا کر داوے اور نام دیاں محبتاں اور نام دا نال چلنا یاد آیا کر داوے اوکھیاں ویلیاں تے حضرت امیر حمدہ دا قاتل آقا دیاں اکھاں برس گئیاں نے فرمایا جا میں تینوں آج معاف کر دیتا وے لیکن دوبارہ میرے سامنے نہ آمی منو اپنے چاچے امیر حمزہ دی یاد آن دیئے اور ظالمہ شہید کر دیتا بے دردی نال میرے ابیرہ ہندہ بھی چھوپ دی میرے پاک پیغمبر دے سامنے آجام دیئے سونے میں شہید کروان والی آقا علیہ السلام نے معاف کر دیتا زینا میرے پاک پیغمبر
پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے آقا میرے ابیرا ایک وقت ایسا آیا میرے پاک پیغمبر دے سامنے روزہ رکھے ہے میرے نبی نے دے سامنے کھجوراں پئیاں ہویاں نے میرے آقا علیہ السلام دیاں اکھاں برس گئیاں عبد الرحمن بن عوف فرماندے نے اللہ دے پیغمبر روزہ افطاری دا ویلا وے اینیاں چیزاں پئیاں تے تسی آنسو بہا رہے ہو فرمایا عبد الرحمن اے چیزاں ویکھ کے مینوں اپنے انہاں صحابہ دی یاد آئیے اور جنہاں نے لباس بھی کوئی نہیں اور جنہاں نے جنگاں دے اندر اپنی جاناں دے نظرانے پیش کر دیتے فرمایا عبد الرحمن جدو میرا چاچا امیر حمدہ شہید ہویا سینا اللہ پاک نے سرداریاں میں دتیاں سن اور جڑا کفن سینا کفن اگر چہرے تے دیواں تے میرے چاچے دے پیر ننگے ہو جاندے سن اور کہ میں غربت دے اندر انہاں نے جنگاں دے اندر جان تو انکار بھی نہیں کیتا میرے ابیرا اج اینیاں چیزاں ویکھ کے مینوں شہید ہون والے صحابہ دیاں یاداں آ رہیاں نے اے اللہ دے رستے دے اندر اپنی جان دا نظرانہ پیش کرنے والے آمدیاں اور لوگوں انہاں شہداء نے اسلام دی خاطر رب دے دین دی خاطر اپنا مال بھی دیتا ہے اپنی جانم دا نظرانہ پیش کر دیتا حضرت امیر حمدہ دی شہادت دے اوپر میرے نبی علیہ السلام نے فرمایا اے میرے چاچے نے دین دی خاطر اسلام دی خاطر میری محبت دے اندر اللہ دی وحدانیت دی خاطر اپنی جان دا نظرانہ پیش کیتا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ نو شہادت اتنی پسند آئی ہے اللہ نے سید الشہداء دا لقب دیتا امیر حمدہ نو اور جڑا بندہ شہید ہو جامدہ اللہ پاک انہوں فوراً اپنی جنت دا مہمان بنا دین دینے اور لوگوں دین اسلام انہاں صحابہ کے ذریعے آج ساڑھے تک آیا ہے صحابہ نے وقت بھی دیتا ہے اپنے بچیاں دیاں قربانیاں بھی دیتیاں نے اسی آج سن کے عمل کرنا میں گوارا نہیں سمجھ دے امیر حمدہ دی شہادت اللہ جتھے لیٹے نے اللہ کروڑا رحمت آمدہ نزول فرمائے جتنے شہداء اسلام اللہ دے رستے دے اندر شہید ہون والے اللہ امنا دیا قبرہ حد نگاہ تک وسیع فرما دے وے جتنے آئے بارڈرام دے اوپر ساڑھے فوج دے نوجوان لڑ رہے نے اللہ انہاں دی حفاظت فرمائے جتنے شہید ہو چکے نے اللہ پاک انہاں دی شہادت قبول فرمائے زندہ رکھے اسلام تے اللہ ساڑھا خاتمہ امام تے فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین